نبی دنیا تے آئے تو غم پھر بھی امت دا ہی کردا ہے. نبی قبر میں چلا جائے تو فرما گیا جدو میرے نبی نو قبر دے اندر اتاریا گیا تے مصطفیٰ دے ادو بھی لب ہلدے سن, کن لگا کے سنیا ادو بھی امتی امتی دیاں آوازاں. اوے جڑا نبی دنیا تے آئے تے امتی امتی دیاں صداواں لگائے, جڑا نبی قبر میں چلا جائے پھر بھی امتی امتی دیاں صداواں لگائے. پھر او امتی برابر نصیب ہوئے گا جڑا محمد دا میلاد نہ منائے. نبی دنیا تے آوے پھر بھی ساری فکر, نبی قبر میں چلا جائے پھر بھی ساری فکر, نبی معاشر میں چلا جائے پھر بھی ساری فکر, نبی ہوے کوثر میں چلا جائے پھر بھی امت دا غم پیا کردا ہے. نبی کل صراط میں چلا جائے پھر بھی امت دے غم میں چلا جانا. نبی نیکیاں والا پلڑا بھاری کراندا ہے تے امت دے غم میں چھے اینے احسان مصطفیٰ دے ہون تے پھر امتی کملی والے دے آن دی خوشی نہ کر لے, مصطفیٰ دا ملاد نہ ملاوے پھر اس امتی دا فائدہ نہ. حضرات گرامی اور کل اس واسطے اے مصطفیٰ دے ملاد دا مہینہ ہے, ربیع الاول دا مہینہ ہے, تے اس مہینے دے اندر خوب جتنا ہو جائے کملی والے دا ملاد مناؤ. مصطفیٰ دے درود پڑھ کے ملاد مناؤں دا مطلب اے نہیں کوئی بڑی محفل ہو جائے, کوئی بڑے مولوی صاحب آ کے تقریر کرن. 12 دن مصطفیٰ دی ذات تے درود پڑھ, 12 دن مصطفیٰ دی ذات تے درود پڑھ کے اے آخری دن اچھا کھانا پکا کے اپنے بچیاں نو کھلا دے, اے بھی محمد دا میلاد بنایا ہے.